ما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. سامعین و حضرات، پچھلے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے تربیت اولاد دے حوالہ دے نال گفتگو کیتی ہے، اور آج بھی اس تو اگے بات نو چلان دی کوشش کرانگا۔ اولاد دی تربیت اچھی ہو جائے تے ماں باپ واسطے ایک بہت بڑا صدقہ جاریہ ہے۔ دنیا دے اندر کسے انسان نے ہمیشہ واسطے تے رہنا نہیں۔ دنیا مسافر خانہ ہے، دنیا دی زندگی گزار کے ایک وقت آنا ہے، انسان نے قبر اندر جانا ہے، اور پھر ایک وہ بھی وقت آئے گا کہ قبر وچوں اٹھ کے رب دے دربار وچ بھی انسان نے پیش ہونا ہے۔ وہ قیامت دے دن دی جو زندگی اللہ نے عطا فرمانی ہے، اصل بھائیوں وہ زندگی ہے، اور قیامت نو جو اللہ پاک نے ٹھکانہ عطا فرمانا ہے، وہ اصل ٹھکانہ ہے، اصل محل ہے، اصل انسان دا گھر اوتھے گھر ہے۔ تو جو ہمیشہ واسطے زندگی ہے، مکان محل ہمیشہ واسطے جو ملنا ہے، ان دا سانو فکر ہونا چاہیے
دنیا اگر اچھی گزری ہے اللہ دی فرما برداری اندر، نبی پاک علیہ السلام دی اطاعت گزاری اندر، تو پھر انسان قیامت والے دل اللہ رب العالمین اس نو جنت دا محل عطا فرمائے گا۔ اور جنت دا ٹھکانہ، جنت دی زندگی، جنتی محل، جنتی نعمتوں، انسان جنہوں نصیب اللہ فرما دے گا وہ کامیاب ہو جائے گا۔ دنیا کے اندر رہ کے ہر انسان کوشش کرتا ہے، ان دے دل دی سوچ تے تمنا یہی ہویا کر دیئے کہ میں اچھی کوٹھی دے اندر، اچھے محل دے اندر رواں، میری اولاد میری آنکھاں دے سامنے ہوئے، میں بھی آرام نال زندگی گزاراں اور میری اولاد بھی آرام دی زندگی گزارے۔ اور یہ نصیبہ دی بات ہے، کسے آدمی نو یہ پتہ نہیں کہ اے جس اولاد واسطے میں دن رات محنت کوشش کرنا پیا، اس اولاد دا میں کوئی آرام دا لمحہ دیکھنا ہے کہ نہیں دیکھنا۔ لیکن بھائیو، قیامت نو انشاءاللہ اگر اسی اپنی زندگی بھی اچھی گزاری اور اپنی اولاد دی تربیت بھی اچھی کی تھی، آپ بھی نیکوکار ہے، اولاد بھی نیکوکار ہے، ماں باپ بھی ایمان والا، اولاد بھی ایمان والی، ماں باپ بھی نمازی، اولاد بھی نمازی، ماں باپ رب دے رسول نال محبت کرنے والے، اولاد بھی رب اور رب دے رسول نال محبت دے پیار کرنے والی، ماں باپ بھی قرآن دی تلاوت وچ زندگی گزارن والے، اولاد بھی اللہ دے قرآن دی تلاوت اندر زندگی بسر کرنے والی، ماں باپ بھی ہمیشہ اللہ دا ذکر کر کے دنیا دی زندگی دے ایام گزارن والے، اور اولاد بھی اللہ نے ایسی نصیب فرمائی کہ اولاد دی زندگی بھی گزر رہی ہے تو اللہ دے ذکر رب دی یاد اندر، پھر انشاءاللہ قیامت والے دن اللہ ماں باپ نو اکٹھیاں ہی جنت وچ جمع کر دے گا۔ اے ماپے اولاد دیاں بہاراں جنت وچ دیکھن گے، اولاداں ماپیاں دیاں بہاراں تے شاناں رب دی جنت اندر دیکھن گے۔ تو حضرات اس واسطے آؤ اپنی اولاد دی تربیت اچھی کر جائیے، اپنی اولاد نو سکھلائیے تے دین سکھلائیے، اپنی اولاد نو سمجھائیے تو قرآن و حدیث سمجھائیے، اپنی اولاد دی تربیت دین اسلام دے مطابق کیتی جائے، پھر ان دا فائدہ کی ہوئے گا۔ رب دا قرآن بھی ایک ہوئی آمد ہے، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، او ایمان والیو یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا،
فرمایا ایمان والیوں آپ بھی بچ جاؤ اپنے اہل و عیال نو بھی بچا لو اللہ قادے تو بچا لئیے فرمایا جہنم دی آگ کولوں آپ بھی بچو اپنے اہل و عیال نو بھی بچاؤ جہنم دی آگ کولوں آپ بھی بچو اپنی اولاد نو بھی بچا لو مطلب کیے دنیا دے اندر ایسے اعمال کرو جنہ دی وجہ نال اللہ توانو جہنم دی آگ کولوں بچا لے اپنی اولاد کو ایسے اعمال کرواؤ اپنی اولاد نو ایسے اچھے کمہ دے لگاؤ کہ تواڈی میری اولاد بھی جہنم دی آگ کولوں بچ جائے میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ فوت ہو جاندا ہے بندے دا سارے اعمال جڑے نے انہاں دا سلسلہ ختم ہو جاندا ہے ویکھو نا اج زندہ میں زندہ تے بول رہا خطبہ دے رہا تسی زندہ ہو جمعہ دا خطبہ سنن واسطے آئے ہو جمعہ دا فریضہ ادا کرن واسطے آئے ہو مینوں نہیں پتا آئندہ جمعہ پڑھانا ہے کہ نہیں پڑھانا مینوں نہیں پتا خطبہ مکمل ہونا ہے کہ نہیں ہونا پتہ لگیا بندہ زندہ ہے عمل کردہ ہے اوندا ثواب انہوں ملدا رہندا ہے اگر نماز پڑھ دے زندہ ہے تے نماز پڑھے گا انہوں دی نماز دا ثواب ملے گا بندہ زندہ ہے قرآن دی تلاوت کردہ تلاوت کردہ انہوں ثواب ملدا رہے گا حتیٰ کہ جیڑی بھی نیکی بندہ اپنی زندگی اندر کردہ رہندا ہے اس بندے نو اللہ انہاں نیکیاں دا اجر و ثواب دیندا رہندا ہے جدو بندہ فوت ہی ہو جاندا ہے اندے عمل دا سلسلہ مک گیا بندہ فوت ہو گیا ان نماز نہیں پہ پڑھدا بندہ فوت ہو گیا ان حج نہیں کر رہا بندہ فوت ہو گیا ان روزے نہیں رکھ رہا بندہ فوت ہو رہا ہے ان جہاد نہیں کر رہا بندہ فوت ہو رہا ہے بندہ فوت ہو گیا نیکیاں چھڑ گیا نیکیاں دا سلسلہ ختم ہو گیا ہے میرے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں مرن تو بعد تین عمل ایسے نے جیڑے مرن تو بعد بھی اندے واسطے صدقہ جاریہ رب بنا دیندہ مر فوت بھی ہو گیا لیکن انہاں اعمال دا اللہ انہوں اجر و ثواب پہنچا رہے ہیں پہلا عمل کیڑا ہے میرے آقا فرماندے نے اے مرن والا بندہ جیڑا ہے انہیں اپنی زندگی اندر کوئی اچھا کام کر لے آئے مسجد بنا گیا آپ فوت ہو گیا مسجد کہمے لوگ نمازاں پڑھ رہنے اے فوت ہونے والے بندے نو اللہ ثواب عطا کردہ رہے گا بے شک آپ دنیا تو چلا گیا ہے مسجد قائم مدرسہ بنا گیا مدرسہ قائم انہوں ثواب ملدا رہے گا انہیں درخت لگایا لوگاں دے فائدے واسطے لگان والا فوت ہو گیا اس درخت دا ثواب انہوں مرن تو بعد بھی ملدا رہے گا کدھرے نلکا لگوایا کہ لوگ پانی پیون کدھرے کھوں کڑایا لوگ پانی پیون کدھرے جناب پمپ لگوا دیتا ہے پانی دا انتظام کیتا ہے انتظام کرنے والا کر کے آپ قبر میں چلا گیا ہے لیکن اے جڑی چیز لگوا گیا ہے امدے واسطے صدقہ جاری آئے جنی دیر اندی نیکی قائم رہ گی اندی یہ سخاوت اندی یہ چیز لگائی قائم رہ گی اللہ
انہوں مرن تو بعد قبر اندر بھی اجر و ثواب پہنچاندہ رہے گا۔ اس واسطے او پیسے جمع کرنے والے ہو، بینک وچ رکھنے والوں، پتہ نہیں ہو آج موت آ جائے، اپنے ہتھی تو انہوں نیکی دے کام تے لگا لے، انہاں دولتانوں نیکی دے کام تے لگا، تاکہ تیرے واسطے کل صدقہ جاریہ بن جان۔ میرے آقا نے فرمایا دوجا وہ عمل جندہ ثواب مرن تو بعد بھی مل دائے، وہ علم تے نفع مند علم ہے۔ اے انگریزی دا انگلش دا علم نہیں، دنیا داری دا علم نہیں، دنیا داری حاصل کرنے والا علم نہیں، حضرات دنیا کمان والا علم نہیں جے، دنیا داری دا علم نہیں، دنیا حاصل کرنے والا علم نہیں، علم او جیڑا نفع مند علم ہے، او کیڑا علم قرآن و حدیث دا علم، قرآن تے حدیث دا علم، جن دے متعلق میرے محبوب نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، لوگو تو آڈے اندر بہترین بندہ ہوئے جیڑا قرآن سکھ دے تے قرآن سکھ لاندہ ہے۔ اے علم پڑھے ہے، علم پڑھاندہ کیا ہے، قرآن پڑھے ہے حافظ بنا کے چلا گیا ہے، قرآن پڑھے ہے قاری بنا کے چلا گیا ہے، میرے نبی دیاں حدیثہ پڑھیاں نے محدث بنے آئے، شیخ الحدیث بن گیا ہے، اور اے دنیا تے لوگوں اللہ دے نبی دیاں حدیثاں پڑھا گیا ہے، علم پڑھا گیا ہے، اے علم پڑھان والا آپ تے دنیا تو چلا گیا ہے، لیکن شگرد بڑے چھڑ گیا ہے، ایک قبر اندر پہنچے آئے، حافظ قرآن شگرد قرآن پڑھ دے، اللہ اس استاد نو ثواب پہنچا رہے ہیں، حالائے روحانی بیٹے حقیقی بچے تے نہیں، شگرد حقیقی بیٹے تے نہیں، روحانی بیٹے نے شاید کہ بچہ بھی اس انداز نال اپنے باپ واسطے دعا نہ کردہ ہوئے، جس انداز نال اے دین دے طالب علم اپنے استاد دے سامنے بیٹھن والے، قرآن پڑھن والے، حدیث پڑھن والے، جس انداز دے نال اپنے رب کو لو استاد واسطے دعاواں کر دینے، استاد علم پڑھا کے قبر وچ چلا کے آئے، جنی دے شگردان دا سلسلہ چلدا رہے گا، اللہ انو اجر و ثواب قبر وچ بھی پہنچاندا رہے گا۔ میرے پیرا آؤ اپنیاں اولادانوں اے قرآن والا علم پڑھا لئیے، اپنیاں اولادانوں اے نفع مند دین علم پڑھائیے، جن دا فائدہ مرن تو بعد بھی ہوئے گا، دنیا دے علم دیاں ڈگریاں تے بڑیاں حاصل کر لیاں، ان دا فائدہ دنیا تے ملے گا، بیٹا ڈاکٹر بن گیا ہے، دولت کما کے باپ نو دے رہا ہے، بیٹا انجینئر بن گیا ہے، دولتاں کما کے اپنے باپ نو دے رہا ہے، یا بیٹا دنیا دے کسے بڑے عہدے تے پہنچ گیا ہے، دنیا کمان واسطے انہیں علم حاصل کیتا ہے، دنیا تے مل گئی ہے، لیکن آخرت نو کچھ پلے نہیں پہ گا۔ اور میری ویرا بڑا خوش نصیب و ماں باپے جنہیں زندگی اندر اپنی اولاد نو قرآن دی تعلیم تے لگا دیتا ہے، نفع مند علم حاصل کرن واسطے لگایا ہے۔ اے دوسرا صدقہ جاریہ میرے محبوب نے فرمایا علم چھڑ گیا کتاب دی شکل اندر، علم چھڑ گیا شاگردان دی شکل اندر، آپ دنیا تو چلا گیا ہے، اے شاگرد دے واسطے صدقہ جاریہ، اے کتابہ دین دیاں تا
تفسیراں دین دیاں اور قرآن دا ترجمہ لے کے ہے، قرآن دی تفسیر لے کے ہے، حدیث تے کوئی کم کر گیا اندے واسطے صدقہ جاری ہے۔ تے تیجا عمل میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیک اولاد دعا دین والی چھڑ کے گیا ہے۔ اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا دے، اللہ ساڈیاں اولاداں نو دعا کرن والا بنا دے۔ اے بہت بڑا صدقہ جاری ہے، جن دی اولاد نیک ہو جائے وہ بڑا خوش نصیب ماں باپ ہے، جن دی اولاد تہجد گزار بن جائے وہ ماں باپ بڑا خوش نصیب ہے، اور جن دی اولاد نو اللہ قرآن دا حافظ بنا دیندہ ہے وہ تے ماں باپ بڑا قسمت والا ہے، اور جن دی اولاد نو اللہ اپنے نبی دی حدیث دا حافظ بنا دیندہ ہے، دین دا دائی بنا دیندہ ہے۔ یہ بہت بڑا صدقہ جاری ہے۔ اگر بندے نو اس بات دا علم ہو جائے کہ میرے واسطے میری اولاد میرے مرن تو بعد کتنے نفع مند چیز ہے، پھر کدی بھی اپنے بیٹے اپنی بیٹی نو دین دی تعلیم تو محروم نہ رکھے، اور اپنے بیٹے بیٹی نو ان دی تربیت تو محروم نہیں رکھ سکتا۔ حضرات تیسرا عمل ہوئے بندے دے مرن تو بعد جیڑا کام آنا ہے وہ نیک اولاد ہے اور دعا دین والی اولاد ہے۔ بندہ دنیا تو چلا گیا، اولاد نیک نماز پڑھ دیئے، باپ تے نہیں پہ پڑھ دا، باپ نہیں پڑھ رہا، اولاد نیک چھڑ گیا، اولاد نماز پڑھ دیئے، اولاد نو بھی اللہ نے ثواب تے عطا کرنا ہے، لیکن تے ماں باپ نو قبر وچ پیا اللہ ثواب عطا کر رہے ہیں۔ اولاد پڑھ دی نماز صدقہ خیرات اولاد کر رہی ہے، اللہ ماں پیو نو اجر و ثواب دے رہے ہیں۔ قربانی اولاد کر دیئے ادا، اللہ ماں پیو نو اجر و ثواب پہنچا رہے ہیں۔ میرے بھائی نیک اولاد بہت بڑی نعمت ماں باپ واسطے، اس واسطے دی تربیت کریے، اولاد نو اچھے عمل سکھلائیے، ساڑھے مرن تو بعد اولاد ساڑھے کام آئے گی۔ اللہ اللہ نیک اولاد دا بڑا بڑا صدقہ جاری ہے۔ اولاد نیک تے پتہ کی اندی رب ارحمہما رب ارحمہما۔ دنیا اندر فکر لگے ہے ایک دن میں مر جانا ہے، میں قبر وچ جانا ہے، تے جے اولاد نیکو کار دین دی تعلیم والی اولاد ہے، کدی او بچہ اپنے ابو دی قبر تے کھلو جاندہ ہے، کدی او بیٹا اپنی امی دی قبر تے جا کے کھلو جاندہ ہے، تے کدی او کوئی بیٹا نماز پڑھ دے تے رب کے ہاتھ پہ چکدا ہے، آندہ کیے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ کدی آندہ ربنا اغفر لی ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ نالے روندہ جاندہ ہے، ان دیا کھوچوں آنسو دیاں چڑیاں چھرے تے لگ دیا نے، تے روندہ پہ آئے اللہ میرے ماں باپ تے رحم کر دے، اللہ میرے ماں باپ نو معاف کر دے، عمل نیک کر دے، باپ بھی نیک تے ماں بھی نیک، امدہ درجہ اللہ بلند کر دے، اندے اللہ میں تے دنیا نو
چھڑ آیا میرا یہ درجہ بلند کیویں ہو گیا ہے عذاب ہو رہا سی تے کیویں ہٹ گیا ہے فرمایا ان دے بچے نے عمل کیتا ہے تے بچے دے عمال دی وجہ نال اللہ دے ماں باپ دے درجات نو بلند کردا جاندا ہے اس واسطے میرے ویرا اے اولاد بہت بڑی نعمت ہے اے اولاد میرے تیرے واسطے صدقہ جاری ہے انو ضائع نہ کر اندے تے محنت کر لے اندے تے کوشش کر لے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا او ایمان والیو آپ بھی بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی بچا لو جہنم دی آگ کولو بچو اولاد نو جہنم دی آگ کولو بچا لو اوے میرے عبیرہ پتہ لگیا اوے نیکی کا معنی ہے سیالکوٹ دا ایک واقعہ بہت بڑا سیٹ تے تاجر ہے باہر رہنے والا اولاد پلی ہے انہوں اپنی دولت دا پتہ ہی کوئی نہیں بڑی دولت چھڑ گیا ہے ایک ہی بیٹا ہے دولتہ بڑیاں چھڑیاں زندگی باہر گزار دیتی آخر ماری جانا ہے جنہ مرضی دولت مند ہوئے موت دا وقت آنا ہے تے موت نہیں تلن والی وہ سیٹ تے موت آ گئی بیٹا بھی آ گیا ہے جنازہ پڑے ہے تے جنازہ پڑھان والا جنازہ پڑھان دے لوگ جنازہ پڑھ رہنے بیٹا بھی جنازہ پڑھ دے آخر قبر تے لجایا گیا باپ نو قبر دے اندر رکھیا گیا ہے مٹی پا دیتی جاندی ہے دعا کر کے لوگ ٹر لگ دینے تے ہوندہ او کوئی بیٹا سیٹھ دا او تاجر دا اکل کوئی بیٹا جیڑا او قبر دے کنارے بیٹھے تے اچھی اچھی رون لگ پہندہ ہے روندہ جمدے اپنے بیگانے آگے دلا سے دیم دینے اور یار صبر دے کر تیرا باپ تیرے واسطے بہت کچھ چھڑ گیا ہے کوٹھیاں بلگا کارخانے مار گیٹا تیرا باپ بہت کچھ بنا گیا آخر جانئی ہے کیوں رونا ہے صبر کر جان او بیٹا پتہ ہے کو جواب کی دیندہ ہے آمدہ میں کوٹھیاں دی وجہ نال نہیں رو رہا میں بنگلیاں تے مار کیٹا دی وجہ نال آج نہیں رو رہا میں رو اس واسطے رہا ہوا میرا باپ دنیا تے میرے واسطے بڑی بنا گیا دنیا واسطے تے میرے باپ نے میرے تے بڑیاں محنتاں کیتیاں او محنتاں وچ کامیاب ہو گیا میں رو اس واسطے رہا ہائے بد نصیبی کہ میرے باپ نے مینوں دین ہی نہیں پڑھایا مینوں دنیا تے پاسے تے لے گایا آج میرا باپ دنیا تو چلا گیا ہے میرے کول کوئی ایسی دعا نہیں کوئی ایسے الفاظ نہیں جڑے بول کے میں اپنے باپ واسطے بخشش دی دعائی کر سکا آج میرے کول دولتہ تے ہے نہیں لیکن میرے کول او کوئی دعا یاد کوئی نہیں او الفاظ میں نہیں آندے جنہ الفاظاں دے نال میں رب کے رو کے تے باپ واسطے بخشش دی دعائی کر سکا اس واسطے میرے عبیرہ اے دنیا کی ہے اے تے ہی رہ جانی ہے فرماندے نے رنگ محل بناون احمق تے خرجن مال ربانا رنگ محل بناون احمق تے خرجن مال ربانا موت آئی سب چھوڑے لاگے تے قبری کرن ٹھکانا
حقوق خدا ہر بندیاں تے مال ادا نہ کر دے مال ربانا خاک ملانا آئے مال ربانا خاک ملانا تے پچھوتا سن مر دے دنیا نال محبت کوڑی تے دنیا جے چار دیانے نال کسے دے رہی نہ رہی سیے تے دنیا دین بگانے یا ایوہ الذین آمنوا انفسکم و اہلیکم نارا او ایمان والو بچ جاؤ جہنم دی آگ تو بچا لو اپنے اہل و عیال اپنے بیوی بچیانو جہنم دی آگ تو حضرات تربیت آج کریں گا انشاءاللہ میرا رب سانو بھی جہنم دی آگ کو لو بچائے گا اے پیاری اولاد نو بھی رب بچائے گا او کتھوں تلاش کراں نیکو کار ماما جنہ اپنے بچیاں دی دینی تربیت کی دیئے اپنی گود اندر بٹھا کے جنہ کلمے پڑھائے او کتھوں ماما اج تلاش کراں جنہ اپنے بیٹیاں نو اپنی گود اندر بٹھا کے اذان دے کلمات سکھلائے کلمے دے کلمات سکھلائے جنہ اپنے معصوم چھوٹے چھوٹے بچیانوں اپنی گود اندر سورہ ملک یاد کروا لئیے جنہ اپنے بیٹیانوں اپنی گود دے اندر سورہ واقعہ یاد کروا لئیے علم پڑھائے علم واسطے وقف کر دیتا ہے بہت بڑے محدث گزرے نے امام ربیعۃ الرائے رحمت اللہ علیہ ابو عبد الرحمن فروح دے بیٹے نے انہ دا باپ ابو عبد الرحمن جیڑا ایک بہت بڑا سپاہی ہے آخر ایک وقت آئے بیوی بڑی نیگے خامد جیڑا سپاہی ہے اللہ امیدہ لگ گئی آنے اے بچہ جے ماں دے پیٹ دے اندر ہے امام ربیعۃ الرحمن اجے ماں دے پیٹ اندر نے تے عبد الرحمن فروح جیڑے نے اس بچے دا باپ جیڑا او کدرے ڈیوٹی لگ جان دیئے او میاں جہاد دے سفر دے نکل پیندے نے تے جان لگیاں اس بھائی اپنی گھر والی نو 30,000 اشرفیاں دے کے چلا جاندہ ہے آندہ نہیں اللہ والی ہے 30,000 اشرفیاں نے انہاں نو سنبھال ابو عبد الرحمن پر ہو نکل جاندے سفر دے نکلیا جہاد دے نکلیا جنگاں دا سلسلہ چل دا کئی سالی بیت گئے نے باپ کروں چلا گیا ہے اللہ نے بیٹا عطا کر دیتا ہے بیٹا پیدا ہویا ماں نے اس بیٹے دیاں تربیتاں بڑیاں اچھیاں فرمائیاں بیٹا باپ تو بعد پیدا ہویا ماں دی تربیت دا خیال کر دیئے ماں انہوں سنبھالے اے ماں نے قرآن و حدیث پڑھایا ان دی تربیت اتنی اچھی کی دی ہے کہ اے بیٹا جڑا اے وقت دا بہت بڑا محدث بن گیا ہے اجے تک باپ واپس کر نہیں آیا اجے باپ نہیں آیا تے ماں نے نیاں تربیت کی دیا نے اے بیٹا محدث وقت دا محدث بن گیا امام مالک جیسے انہ دے شگرد نے آخر ایک وقت آیا ابو عبد الرحمن واپس سفر تو آیا وہ کوڑے دی پیٹ تے سوارے اپنے گلے اندر تلوار لٹکائی ہوئی ہے اپنے ہاتھ وچ نیزہ پکڑیا رات دا ویل
ہے تے اپنے دروازے تے آیا بے جھجک بے دھڑک ہو کے کہ میرا کارے اپنے دروازے تے پہنچے عبد الرحمن ابو عبد الرحمن گھوڑے تے سوار نے تے اس نیزے دی نوک نال اپنا دروازہ کھولے آئے تے اندر داخل ہون لگے نا تے اندروں بیٹا امام ربی جلدی نال آیا ان رب دا کرنا ایسے باپ نے اجے اپنے بیٹے نو پہلے نہیں سی ویکھیا آج پہلی ملاقات ہے باپ نو نہیں پتا میرے گھر آن والا بیٹا ہے بیٹے نو نہیں پتا گھوڑے تے سوار ہو کے آن والا میرا باپ ہے بیٹے ربی نے روکیا ہے او اللہ دے بندے تو کون ہے ایویں بغیر اجازت دے ساڈے گھر وچ داخل ہو گیا ہے تو کون ہے روک دائے بیٹا روک رہے ہے باپ ابو عبد الرحمن کہندا ہے اوے گھر میرا تو کون ہے جیڑا میری اجازت تو بغیر میرے گھر وچ آ گئے باپ تے بیٹا دروازے تے ایک دوسرے نال تکرار پہ کر دینے اوے عبد الرحمن اپنا تعارف کرواندہ نوجوان میرا نام ابو عبد الرحمن پر ہوئے میں آج تو کئی سال پہلے باہر جنگ دے نکلے آواں تے آج کئی سالاں بعد آیا اے تے میرا کارے اندر بیوی دے کان وچ آواز پہنچ جاندی ہے اے تے میرا خامدی ابو عبد الرحمن آیا ہے اندر وہ آواز دیتی ہے اے میرے بیٹے ربی انہوں آن دیو اے تے تیرے ابا جان نے اے میرے بیٹے ربی عبد الرحمن نو آن دے میرا خامد تے تیرے ابا جان نے جدو باپ دا لفظ سنے دین دی برکت نا میاں قرآن دی تعلیم دی برکت حدیث دی تعلیم دی برکت تے امام ربیعت الرہ انج چاٹ اپنے ابو دے سینے نال چمڑ جاندے نے اوے نا سال تو بعد نہ بچپن وچ ابو دا بکھڑا ویکھیا نہ لڑکپن وچ ویکھیا جوانی آئی ہے تے اج بے باپ ہے امام ربی نو اپنے ابو دا چہرہ نظر آیا ہے انج اپنے باپ دے سینے نال چمڑ جاندے نے باپ نے بیٹے نو سینے نال لگایا ان محبت دے جذبات نال امام ربی بھی رو رہے نے تے ابو عبد الرحمن بھی رو رہے نے اندر چلے گئے بیٹھ دینے رات دا وقت لیٹ گئے تے ابو عبد الرحمن اپنی گھر والی نو کہندے نے نہیں میری یہ گھر والی ہے میں جدو سفر تے جا لگیا سا میں تینوں 30,000 اشرفیاں دے کے گیا سا اونا 30,000 اشرفیاں دا کی کیتا ہے میں نو دستے سہی انہوں نے کتھے لگایا تے ماں بڑی نیکے بیوی بڑی نیکے کہہ لگیا اللہ والے آرام کرو نا میں صبح تو انہوں حساب دے دے مانگی رات گزریے فجر دی نماز دا وقت ہویا امام ربیعت الرہ کرو نکل دینے تے مسجد نبوی میں چلے جان دینے نماز پڑھیے نماز پڑھن تو بعد اوتھے ہی مسلح تے بیٹھ گئے انج بڑے بڑے لوگاں دی کلاس سامنے لگی ہوئی ہے امام ربیعت الرہ ایک اچھی جی ٹوپی پہنی ہے اے درس حدیث دے رہنے اے قرآن پڑھا رہنے تے دور باپ بیٹھا ویک رہے آئے پہچان نہیں سکے ٹوپی دی وجہ نال تے کول بیٹھن والے نو پوچھ دینے اوے یار نوجوان اے کندہ بیٹا ہے اے کون نوجوان ہے جنہوں اللہ تے نبی دا مسلح مل گیا ہے اے کون قسمتہ والا تے نوجوان
قرآن اگو جواب دیندہ ہے اے جناب تسی نہیں پہچان دے اے ابو عبد الرحمن دا بیٹا امام ربی ہے اللہ اللہ جدو باپ نے اپنے بیٹے دا نام سن لیا تے خوشی دی وجہ نال اکھاں وچوں آنسو نکل گئے نے خوشیاں بڑیاں ہوندیاں نے یار جندہ بیٹا محدث بن جائے اس باپ نو کنی کو خوشی ہوئے گی میرا تیرا بیٹا حافظ قرآن بن جاندہ ہے میرا تیرا بیٹا قرآن ناظرہ پڑھ لیندہ ہے جدو بچہ قرآن پڑھ دائے ایک سپارہ پڑھ دائے آکے اندہ میاں جو میرا سپارہ مکمل ہو گیا ہے جا بیٹا اے بچیاں نو جا کے کوئی چیز تقسیم کر دے خوشی بڑی آئی ہے میرے بچے نے میری بیٹی نے قرآن دا ایک سپارہ ہی پڑھ کر لیا ہے یا ناظرہ ایک سپارہ پڑھ لیا ہے آئے اس باپ دی خوشی دا کیا کہنا جندہ بیٹا امام ربی محدث بن چکے آئے خوشی بڑی ہے آج بڑے بڑے عزت والے امام مالک جیسے انہاں دے بیٹے دے سامنے بے کے درس حدیث حاصل کر رہے ہیں تعلیم حاصل کر رہے ہیں ابو عبد الرحمن گھر چلے گئے اندھے نے اے میری گھر والی ہے گھر والی اندھی ہے اے عبد الرحمن جی مسجد وچ کوئی منظر دیکھے آئے تے اندھی نے نہیں اللہ والی ہے میرا تے دلی خوش ہو گیا ہے تیرے میرے بیٹے نو تے اللہ نے پاگ لا دیتے نے مرتبے ہی بلند کر دیتے نے شانہ ہی بلند کر دیتیاں نے تے بیوی گم دیئے اے ابو عبد الرحمن پھر بہ جاؤ جیڑیاں 30,000 اشرفیہ میں نو دے کے گئے سو ان میں تو انو 30,000 اشرفیہ دا حساب دے دیوا آدھیا نے میرے سر دیتا میں نو تے دسونا او 30,000 جیڑیاں اشرفیاں دے کے گئے سو ایس بچے دی تعلیم و تربیت لگا دیتیا نے انہیں دسو بچے دی عزت چنگی یا 30,000 اشرفیاں چنگیاں تے ابو عبد الرحمن کہہ لگے اے میری ایک گھر والی ہے میں تے تیرا شکر ادا کرنا او 30,000 کی کہنی ہے میرے بیٹے دی شان دے مقابلے اندر تے 30,000 میں ٹھکریاں دے برابر بھی نہیں سمجھنا انہاں دی کوئی حیثیت نہیں حضرات پتہ لگیا او ماں کتنی دنات نیکو کار ہے خامد پیسے دے کے گیا ہے 30,000 اشرفیہ دے کے او کھان دے کم نہیں لگائیاں میاں او دو دے وقت دے مطابق بھی فضول خرچی دے گئی اسباب سل لیکن امام ربیعت الراہ دی ماں نے اونا دولتانو ایوے ضائع نہیں کیتا میری یہ بہنے میری یہ بیٹی یہ ماں ہے آج اگر تیرا خامد باہر گیا ہے اللہ نے اولاد والی نعمت دیتی ہے 1000 ڈالر بھیج دے انہوں فضول کمباتے ضائع کر کے اپنی بیٹی اولاد دی تربیت نہ کر سکی اولاد تے نہ خرچ کر سکی نہ وہ تیرے کم نہ تیرے خامد تے کم آئے اپنی اولاد دی تربیت تے تیرا لگیا پیسہ انشاءاللہ قبر اندر جائیں گا تے تیرے کم آئے گا کل میدان محشر اندر رب دے دربار وچ پیش ہوئے گا تیرا لگیا پیسہ اولاد دی تربیت تے لگیا کل تیرے کم آ جائے گا اس واسطے میرے بھائی اپنی اولاد نو دین دی تعلیم دے تربیت کرتے دین دے مطابق کر اپنی اولاد نو سکھلا تے رب دا قرآن سکھلا نبی دی حدیث سکھلا لے میرے تے دعا دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولاد دی تربیت کئی دی جائے، اچھی تربیت اولاد دی اور دین دا علم سکھلا اولاد نو۔ اگر چاہنا ہے نا تیری نظر دے سامنے بلکہ آدم نبی تو لے کے میرے پاک نبی تک انبیاء دے سامنے، انبیاء دی نیکوکار امتم دے سامنے رب کبے اقرا ورتا کے اقرا ورتا کے اوہ خوش نصیبو جنہ اپنے بچیاں نو حافظ قرآن بنا لے ہے، جنہ پڑھایا تے قرآن پڑھایا ہے، جنہ پڑھایا تے دین والا علم پڑھایا ہے۔ قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے او میرے قرآن نو پڑھنے والے، میرے قرآن نو یاد کرنے والے آج قرآن پڑھدا جا دے، قرآن پڑھدا آہستہ جا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا۔ قرآن ایسا پڑھنا ہی جنت اندر تیز جانا ہے۔ یارو کتنا پیارا سما ہوئے گا، انج باپ بھی ویندہ ہے نبی ویکھ رہنے، نیکوکار جنتی لوگ ویکھ رہنے، حافظ قرآن پڑھدا جاندے تے رب محبت پیار نال کی آندہ ہے۔ او میرے قرآن نو سینے اندر محفوظ کرنے والے حافظ قرآن آج قرآن پڑھنا ایستائی تے جنت دیاں منظرہ تیز تے کرنیا نہیں، ایستا پڑھدا جائیں جنت وچ دوڑا لگاندہ جائیں جتھے تیری زبان وچوں میرے قرآن دا آخری حرف نکلے گا حافظ قرآن میں تیرا جنت وچ اوتھے ٹھکانہ بنا چھڑاں گا، اوتھے تیرا محل بنا چھڑاں گا، اوتھے تیریاں کوٹیاں بن جان گیاں۔ اے مقام کنوں ملے ہے، اے مرتبہ اللہ قیامت والے دل کنوں دے رہے ہیں، اور ڈی سی بنن دی وجہ نال اے مرتبہ مقام نہیں ملیا، ایم پی اے بنن دی وجہ نال اے مرتبہ مقام نہیں ملیا، اور وزیر اللہ وزیر اعظم بنن دے نال اے مرتبہ مقام نہیں مل رہا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے مرتبہ اے مقام اللہ دے رہے ہیں تے قرآن دی نوکری کرن دی وجہ نال اے مرتبہ اے مقام اللہ دے رہے ہیں، حدیث دا نوکر بنن دی وجہ نال رب ذوالجلال دی قسم ہے جیڑا مقام اس ممبر رسول دا ہے، جیڑا مرتبہ جیڑی شان اے مصلح رسول دی ہے، دنیا دے تاج و تخت بھی ایک پاسے آ جائے، پوری دنیا دے بادشاہات دے تخت اگر ایک پاسے رکھ دیتے جائے، پوری دنیا دی وزیرہ دیاں کرسیاں ایک پاسے رکھ دیتیا جائے، اور میرے نبی دے ممبر دا کوئی وزارت دی کرسی مقابلہ نہیں کر سکتی، صدارت دی کرسی نبی دے ممبر دا مقابلہ نہیں کر سکتی، جی میں ممبر اللہ ممبر دے بیٹھن والا خطیب بھی اللہ، جی میں ممبر رسول اللہ ممبر رسول تے قرآن سنان والا او بھی اللہ، جی میں مصلح رسول اللہ مصلح رسول تے امامت کران والا اے بھی اللہ، مصلح رسول تے نماز پڑھان والا اے بھی اللہ، اور جنہ علماء نو تو اپنی نظر دے اندر حقیر سمجھنا ہے، اور ٹکے دا سیاست دال جن دی کتیار زبان کھل دی ہے تے خطیب تے کھل دی ہے، عالم دین تے بارے پھونک دینے، عالم دین تے تبصرہ کر دینے کدی سوچیا ہے، اور جنہ بدبختہ سیاست دانا نو قرآن دی صورت کل ہو اللہ نہ پڑھنی آئے، جنہ سیاست دانا نو قرآن دی آیت الکرسی نہ پڑھنی آئے، جنہ سیاست دانا بدبختہ
نو او فجر دیاں سنتا فجر دیے او فرضہ دی رکھتا دا پتہ نہ ہوئے جنہ بد نصیبہ سیاست دانا نو دعائے قنوت نام دی ہوئے او تبصرہ کر دینے علماء دے ہوتے او اپنی زبانہ کھول دینے علماء دے ہوتے اصل وجائے وے علماء دے زبان سیاست دان اس واسطے کھول دینے کہ علماء انہوں قرآن و حدیث دی اسلام دی مخالفت تو روک دینے اسلام دی مخالفت تو دین دی مخالفت تو ڈاک دینے انشاءاللہ اور قیامت تک اور حق تے بھی رہن والی جماعت ہے وے حق تے جانا قربان کرنے والے اللہ نے قیامت تک علماء رکھنے نے اور یہ تے نہیں کہ سارے درباری ملا بن جان گے اور سرائے حلوے کھان والے ملا ملوہ نہیں بن جان گے نا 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 انشاءاللہ قرآن دی عزت واسطے گلے کٹوان والے پہلے بھی گزرے آج بھی موجود اور قرآن و حدیث واسطے نبی دے لیاندی اس شریعت دے دین واسطے میرے صدیق جیسے مارا کھان والے گزرے میرے بلال جیسے دردی انکاریہ دے لیٹن والے گزرے قادے واسطے اسلام دی عزت واسطے اسلام دی سر بلندی واسطے جے او لوگ اسلام واسطے اور اپنے سینے تے باری پتھر برداشت کر رہے ہیں لیکن اسلام دی او مخالفت برداشت نہیں کی تھی اسلام دے دشمنہ نال سینہ تان کے مقابلہ کیتا ہے ستم دی بات ہے ملک پاکستان اسلام دے نام تے بنیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی بنیاد تے بننے والا اے او پاکستان ہے اور اس پاکستان دی آج اینا او اس سرزمین دے ہوتے اسلام آباد آج خواجہ آصف جیسے نلائے اور جاہل بے وقوف احمق قسم دا بندہ اس اجلاس دی اندر کھڑا ہو کے کہہ دے کہ سارے مذہب ایک جیسے ہی نہیں مطلب کی ہے یہودی بھی سچے عیسائی بھی سچے اور ہندوہ دا مذہب بھی سچا اور سکھا دا مذہب بھی سچا عیسائیہ دا مذہب بھی سچا آئے آئے پاکستان دا باسی تیری بکواس نو برداشت نہیں کر سکتا اسلام اچھا ہے اسلام نو دین جیڑا نبی اے دین لے کے آیا والذی ارسل رسولہ بالہدى و دین الحق نبی تے جو دین آیا اے دین سب تے غالب ہے سچا دین ہے تے نبی جو لے آیا اے سچا دین ہے اے سچا اسلام ہے اے سچا مذہب ہے آئے آئے اگر سارے مسلک سارے مذہبی ایک جیسے ہوندے پھر میرے پیغمبر نو او مکے دی سرزمین تے مارا کھان دی ضرورت کی سی لات نو پوجن والا وہ بھی ٹھیک ہے رب اگے جبینے نیاز چکان والا وہ بھی ٹھیک ہے پھر نبی نو بیت اللہ دے سائے اندر او میاں مارا کھان دی لوڑ کی سی نبی پاک نو اپنے گلے دی اندر کپڑے دے پھائے لوان دی پھر ضرورت کی سی اگر سارے میاں مذہبی سچے سارے مدیانی سچے نے تے پھر میرے پیغمبر نے اپنی کنڈ پاک تے گندیاں ہوجریاں برداشت کیوں کی دیاں اگر سارے دینی سچے نے سارے مذہبی سچے نے میرے پیغمبر نو طائف اندر جا کے اپنا ریشم وغیرہ جسم لو لحال کران دی ضرورت کی سی اگر سارے مذہبی سچے سن آئے میرے پیغمبر نو بدر اندر جا کے اپنے سر دے لوہے دیاں کڑیاں برداشت کرن دی ضرورت کی
کی سی نبی دند شہید کروائے دین اسلام واسطے میرے پیغمبر دا سر پھاڑیا گیا دین اسلام واسطے خون دیاں تتیریاں چلیاں دین اسلام دی سر بلندی واسطے پیغمبر دیاں گھر بیٹھیاں دو بیٹیاں نو طلاق ملی ہے دین اسلام واسطے میرے نبی دے صحابی بلال نو تتیاں ریتا دے او مکے دی سر زمین تے اگر لٹایا گیا دین اسلام واسطے میرے بلال دے پیروں وچ رسیاں پا کے مکے دی سر زمین تے اگر کھچیا گیا دین اسلام واسطے ماز نہرہ دیاں اینا دوما اکھا نو لوہے دیاں سلاخا اگنال گرم کر کے اکھا وچ پھیر کے اکھا دا نور ضائع کیتا گیا بنائی چلی گئی اکھا دی قربانی دیتی اے دین اسلام واسطے میری ماں سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے جسم کٹوایا ماں سمیہ نے رب دے دین واسطے میرا بلال مارا کھائے رب دی زمین واسطے میرا خبیب مکے دی سر زمین تے سولی تے چڑھ جائے تے رب دے دین اسلام واسطے اگر سارے مذہب ایک جیسے ہی نہیں تے پیرے صحابہ کدی بھی مارا نہ کھم دے بدر اندر جا کے اپنے بچیاں دے گلے نہ کٹوان دے اگر سارے مذہب سارے دین ایک جیسے ہی سل پھر نبی دے صحابیات اپنے جوان بیٹیاں نو تیار کر کے اور جنگا وچ نہ بھیج دے اس واسطے ارے خواجہ حسن تو جاہل ہے جاہلت دا سردار ہے جرم تیرا ہے پاکستانیوں مجرم تسی ہو کہ ایسے نلائق جاہل بندیاں نو ووٹ دے کے تسا اقتدار تے پہنچایا ووٹ دے کے اقتدار تے بھیجیا آج جو اسلام دے مطابق بھونک دینے آج اسلام دے خلاف زبان درازی کر دینے آج انہاں دی زبان وچوں نکل رہا ہے کہ اسلام آباد دے اندر مندر بننا چاہیدہ ہے وہ اندہ ایک ہی ہے میں تے چرچ میں جا کے نماز پڑھ آیا میں تے عیدی نماز دی چرچ میں پڑھی ہے اور تو انہاں دے نالتا ہوئے گا تو جتے جا کے پڑھنا ہے مسلمان نماز پڑھے گا مسجد اندر پڑھے گا مسلمان کسے چرچ وچ نماز نہیں پڑھتا کسے منتر وچ جا کے نماز نہیں پڑھتا مسلمان نماز پڑھتا ہے اور مسجد وچ پڑھتا ہے مکے جا کے بیت اللہ وچ پڑھتا ہے مسلمان مدینے جا کے پڑھتا ہے تے مسجد نبی وچ جا کے پڑھتا ہے تو پڑھتا پھر نہ بھائی جمعہ تو پڑھتا پھر اور تیرا تعلق اونا دے نال ہوئے گا لیکن یاد رکھ لے اگر تسی یہ سمجھو کہ نہ مسلمانہ دے ہوں دیا اسلام آباد دے اندر مندر تعمیر کروا لو اینا ہندوانو راضی کرن واسطے اور ساڑیاں لاشاتوں تے گزر سکتے ہو ساڑھے جسمہ دا قیمت ہو سکتا ہے لیکن جنی دیر تک پاکستان دے اندر مسلمان دا ایک بچہ بھی موجود ہے انہی دیر تک اور ظالموں تو انہوں اسلام آباد دے اندر ہندوہ دا مندر بناؤں دی اجازت دے سکتے نہیں دے سکتے تو کیسا اے پاکستان اس واسطے بنے ہیں میں پھر کیوں نہ کہاں تربیت کر اپنی اولاد دی تربیت ان دی تربیت ماں نے اسلام دے مطابق کیتی ہوں دی آجے خواجہ حسن بدماش زبان نہ کھول دا اسلام دے مخالف دین دے مخالف آج زبان نہ کھول دا اور میں نو تے ہونا مولویاں تے بھی افسوس ہے ہونا جماعتاں دے قائدین تے بھی افسوس ہے اور جیڑا کھلے میں کھلے اور کھل کے اسلام دی مخالفت
دا نعرہ لگاندہ ہے، قرآن دی مخالفت کردہ ہے، رب تے رسول دی مخالفت اسمبلی دی اندر کردہ ہے، گونگے بن گئے اور کسے دی زبان نہیں چل دی، اور مولویوں حکمرانہ دا ساتھ اس حد تک گئے جنی دیر وہ اسلام دے مطابق چلل، جدو سیاست دار حکمران اسلام دی مخالفت کرن پھر انہاں دے نال چلنا چاہیے دا۔ مولوی اگر آکڑ جان پر کی کریے ساریاں جماعتاں دے سربراہ دے ہوئی آدھے نے چلو کچھ لب دا ہی پہ ہے، کرسی جو ملی ہے جناب جے نواز شریف دی مخالفت کرانگے تے پھر پتہ نہیں اگو کرسیاں ملن نہ ملن، اساں ٹھنڈیاں ہواواں ویکھنیاں نے کہ نہیں ویکھنیاں۔ ہائے ہائے جے کوئی گل ہوندی امام احمد بن حنبل دین واسطے قرآن واسطے پھر جیل دیاں کوٹھڑیاں برداشت نہ کردا، اگر ایک کوئی گل ہوندی امام احمد بن حنبل دا منہ کالا کر کے پھر گدے تے نہ بٹھایا جاندا، اگر ایک کوئی انہاں دا نظریہ ہوندا امام مالک نو پھر کوڑے نہ برستے۔ حضرات تو ڈٹ جا، او اسلامی جمہوریہ پاکستان دے اندر جس مسلک دا بھی جماعت دا سربراہ ہے ڈٹ جانا چاہیدہ ہے، دو ٹوک الفاظ دے نال انہاں نو روکنا چاہیدہ ہے کہ زبانہ بند کرو، جیڑی زبان اسلام دے خلاف اٹھے گی پاکستان دا مسلمان اسلام دے خلاف اٹھن والی زبان نو برداشت کر سکدا۔ اور زبان پاوے نواز شریف دے کسے چیلے دی ہوئے، او زبان پاوے آصف زرداری دے کسے گماشتے دی ہوئے، او زبان پاوے عمران خان دے کسے چیلے دی کیوں نہ ہوئے، جو زبان اسلام دے خلاف اٹھے گی انشاءاللہ اس زبان نو کٹاں گے، جو ہاتھ اسلام دے خلاف اٹھے گا وہ نہ اٹھن والیا ہتھانو دباوا گے، جو قدم اسلام دے خلاف اٹھے گا پھر پاکستان دی سرزمین تے اگر دین اسلام دے خلاف قدم اٹھے گا اے نوجوان انشاءاللہ روکن گے، نوجوان اور روکو گے کہ بزدل بن جاؤ گے، روکو گے انشاءاللہ۔ میں نوجوانانو بڑے ادب نالے درخواست کرانگا، جنی دیر تک حکومت اعلان نہیں کر دی اے منتر دی جگہ تے بابری مسجد دے نام تے عالیشان مسجد تعمیر کرانگے، انہی دیر نیٹ دے ہوتے اے منتر دی مخالفت کر، منتر دی مخالفت اندر قوم نو پوری دنیا تے تیرا ہاتھ چل کے محسد جانا چاہیے دے کہ پاکستان دا بچہ منتر دے خلاف ہے، پاکستان دا ہر نوجوان اسلام آباد دے اندر منتر بنن دے خلاف ہے، مسجد بنن دے حق دے اندر ہے۔ صبح تو رات دن رات تیرے موبائل تے یہ میسج پوری دنیا تے چلا جائے، باقی سارے میسج چھوڑ دے، ساریاں باتاں بھول جا، یارہ سجنہ نو میسج کرنے چھڑ دے، تیری انگلی موبائل تے حرکت کرے اسلام واسطے دین واسطے، اے تے کر سکنا ہے۔ ساڑھا اندہ تے ایمان ہے کہ اسی زبان نال حق دا اعلان کرا گے، ہاتھ نہ روکن ٹوکن دا وقت آیا انشاءاللہ اسی ہاتھ نال بھی روکاں گے، پر اسلام آباد اندر ہندوان دا نواں مندر بنن دیا گے، اے ساڑھے خون پسینے دی گواہی، اور مسجدہ ٹھا دے مندر بنا دے، مسجدہ دا بیل تارن واسطے نہ دے تے اتھے کروڑا روپیہ اونا ہندوانو راضی کن واسطے دے دے۔ پر میں اگے بھی ایک جمعے میں چاکھیا سی ہندوان تیرے تے پھر بھی راضی ہونا اونا نہیں راضی ہونا۔ یار کتھے چلے گئے؟ کل تک کشمیر دیاں بچیاں دے داستانہ سنا کے کھلا حاصل کرنے والے
کل تک کشمیر دی مظلوم بیٹیاں دیاں داستانہ سنا کے لوگاں دیاں جیباں وچوں پیسے مٹورن والے اج گونگے بن گئے نے. اج کیوں نہیں میڈیا دے سامنے حکمرانہ دے سامنے آواز چک دے کہ اسلام آباد دے اندر اسی ہندوؤں دا مندر بنن دینا. اج کیوں گونگے ہو گئے؟ اج کیوں نہیں بول دے؟ کیوں مال ملتا ہے؟ وہ آندے نے جو کری جاؤ ٹھیک ہے، حکمران جو کردہ ہے. نہیں، جدو اسلام دی مخالفت کرنگے اسی انشاءاللہ روکا گے، اسی ٹوکا گے. خواجہ آصف صاحب ہوش کرو، ہوش کر. کدے تیرے وڈے مرزیہ دی حمایت وچ کھڑے نظر آئے، کدے تو مرزیہ دی حمایت اندر کھڑا نظر آئے، کدی تیرے بڑے اور ہندوہ دی سب وچ کھڑے نظر آن. اج تو بھی اینا ہندوہ دی حمایت اندر بولنا ہے اور تینو اتنی سکت نہ ہوئی. تینو تو بولتا رب دے قرآن واسطے بولتا، اس اسمبلی دی اندر بولتا تے تو کہندا اج تو بعد جیڑا چور چوری کرے قانون بنیا ہے اسلام دا. رب نے قانون بنا کے میرے محمد دے قلب اطہر دے 1400-1500 سال رب نے قانون بنا کے نبی تے نازل کیتا. نبی مدینے دی اندر وہ نافذ کر کے وکھایا. مدینے نو اور پاکستان نو مدینے دی ریاست بنانے والوں، مدینے دی ریاست اندر مدینے دی سرزمین تے میرے پیغمبر نے چور دا ہاتھ کٹیا. اور اگر تو آواز اٹھانی سی تے اسمبلی دی اندر اے آواز اٹھاندا کہ آج تو بعد پاکستان دے اندر جو چور چوری کرے گا اسلام دے مطابق ان دا ہاتھ کٹیا جائے گا. اور خواجہ آصف اگر تو آواز ہی اس اسمبلی دے اندر اٹھانی سی پھر آواز اے بلند کرتا کہ پاکستان دی سرزمین دے اگر کوئی شادی شدہ نوجوان مرد عورت زنا کرے گا انہوں نے پتھر مار کے رجم کیتا جائے گا. کیونکہ اسلام دا قانون ہے، رب دے رسول دا اے حکم ہے. اور تو آواز اگر اٹھانی سی تے اسمبلی دے اندر اے آواز اٹھاندا شراب حرام ہے. جو شراب پاکستان دی سرزمین تے پیوے گا انہوں 40 کوڑے لگاوا گے. تیرے نصیب اندر اے آواز بلند کرنا تے نائی تو آواز بلند کی تھی. اور تنخواہ پاکستان دی قوم دے ٹیکساں دا 1000 روپیہ لے کے اسمبلی دی کرسی دے. اور تو اسلام دا وکیل تے نہ بن سکیا، مذہب اسلام دا وکیل نہ بن سکیا. تنخواہ ساڈیاں لے کے وکیل ہندو دا بنیا، تنخواہ ساڈیاں لے کے وکیل یہودیاں دا بنیا، اور تنخواہ ساڈیاں لے کے وکیل عیسائیاں دا بن رہے ہیں. پاکستان دی قوم کدے برداشت کر سکتی؟ بولو برداشت اسی کر سکتے؟ ٹھنڈیاں چھاواں وچ بوے، ٹھنڈیاں ہواواں وچ بہ کے اور زبان کھولو اسلام دے خلاف. ٹھنڈیاں ہواواں وچ بہ کے زبان کھولو میرے پیغمبر دی لیاندی ہوئی شریعت دے خلاف. انشاءاللہ گوارا کر سکتے؟ انشاءاللہ ادو ہوئے گا جدو اسی اپنی اولاد دی تربیت دین دے مطابق کرانگے. اسی اپنی اولاد نو سمجھاوانگے بیٹا سار اللہ اگے چکتا ہے، عبادت رب اگے کر دی ہے. کسے مندر میں جا کے عبادت کری دی اور اینا مورتیاں مندرانو نبی ڈھان آیا ہے، بنان آیا، نبی بنان نہیں آیا. اور 307 بوتنوں مکے دے اندر بیت اللہ وچوں اتارے ہے، انہاں نو ٹا دیتا ہے. تے میں دس ریاضہ ایک وقت ایسا بھی سی کہ جناب اوتھوں کشمیر وچوں انڈیا وچوں ہندوان دیاں مورتیاں لے آکے تے پاکستان دے اندر لوگاں دے سامنے توڑیاں جاندیاں. کیوں بھی توڑیاں جاندیاں سن کے نہیں؟ پھر میں تے ہی سمجھاں گا کہ تیرے دل وچ یہ ہے کہ توڑیے تے نہ دے دل وچ گھر کریے تے مال بٹور لئیے.
اتھوں مورتیاں لیا کے توڑدا سے اور ایتھے تیری اکھاں دے سامنے اسلام آباد مندر بنا دیاں تیاریاں ہن گونگے ہو کے بول دے بھی نہیں اتھے مورتیاں توڑ دے سو ہن اینا مندران دے خلاف بھی آواز نہیں اٹھان دے جی آواز اٹھاوانگے بابے اوری ناراض ہو جانگے بابا عمران ناراض ہو جائے گا ناراض ہوئے گا تے پیسے کون دے گا اے بابے اوری ناراض ہو گئے تے جناب تحفظ کی میں ملے گا جین دے خلاف مندر دے بولے بابا ناراض ہوئے گا تے پھر جیلہ پکتنیاں پہن گیاں اور یارو پھر حق دا اعلان کریے پھر جیلہ نہیں بیکھی دیاں حق دا اعلان کر دیا پھر عیش و عشرت نہیں ویکھی دی حق دا اعلان کر دیا پھر انتظار میاں ہتھاں دے اندر کڑیاں دی رکھی دی پیراں وچ کڑیاں دیاں حق دا اعلان کرنے والا میرا علامہ ظہیر کر گیا بیڑیاں پہنا لیاں بیڑیاں برداشت کر لیاں نے لیکن جس بات نو حق سمجھیا ہے حق تو پیچھے نہیں ہٹے اور کئی دن تک میرے علامہ ظہیر نو ملتان دے لاکے جیل میں سٹیا گیا روزے دی حالت میں بیٹھے لیکن حق دا آوازہ بلند کیتا ہے حق دے خلاف زبان نہیں کھولی بیڑیاں برداشت کی دیا نے بھائیو جنت دیاں ہواما رب ایویں تے نہیں دینیاں جنت دے محل رب ایویں نہیں دینے مشکلات کرنیاں پہن گیاں اینا مشکلات کاٹیاں میں جو گزرنا پہ گا انشاءاللہ پاکستان دا ہر میرا بزرگ ہر نوجوان ہر بچہ میری ماں بہن جدو عزم کر لیں گے کہ انشاءاللہ اسا پاکستان دی سرزمین تے اسلام آباد مندر تیار نہیں ہون دینا سانو باہر بھی اسلام آباد دیاں سڑکاں تے نکلنا پیا نکل جاوانگے اونا دیوارات دے اندر ساڑھے خون دیاں ندیاں تے بہ سکتیاں نے ساڑھے خون دیاں بوٹیاں تے جا سکتیاں نے لیکن اونا ہندوانو کدے اجازت نہیں دیاں گے کہ اسلام آباد دے اندر ایک ہندوان دا مندر بن جائے اوتھے انشاءاللہ بنے گی تے مسجد بنے گی رب دا گھر بنے گا جدو ساڑھے جذبات ایسے ہونگے انشاءاللہ پھر کوئی دنیا دی طاقت اسلام آباد مندر نہیں بنا سکے گی اللہ سانو حق تے قائم رہن دی توفیق عطا فرمائے اور اللہ سانو دین دے مطابق اولاد دی تربیت دی بھی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین